اللہ، 8000 بل۔ او دل تینوں تینوں دیواں سارا شہر منگدا، دل تینوں تینوں دیواں سارا شہر منگدا۔ دل دے دتا میں سوہنے ڈھولے نوں، تاہیں بندہ بس، بندہ۔ بس، بس کرو۔ کی ہویا اے؟ آئی لا آیا پے۔ ہیں؟ کی اے؟ آئی لا ویکھو کی اے؟ 8000 روپیہ۔ تہاڈا بیڑا بڈے تے تتھ نہ رہے۔ تو وی اگلیا تالا مار چھڈیا انہاں۔ ہاں، آہ دا لئی سیر پنجیندی دے 5 پا تھٹ دے۔ تینوں میں آہندا ہم، تسے ویلے پتھا بند تھر، او تسے ویلے باہر انہاں چھاں دے ہیٹھ باہر۔ صحیح ہے۔ توں سوائے میرے ہتھے لدی۔ بن گیا ہے۔ ہیں؟ میرا قصور۔ تے ہور تیرا قصور ہے۔ میں بیٹھا رہیا اندر ٹھوت تے۔ نہیں، توں کوئی نہیں سمدا، راتی وی دیا ناونا۔ او رات دے سمن تے ہی میں اتھے پابندی ہے۔ تے دیا کوئی نہیں بند۔ ہیں؟ دیا کوئی۔ ساری دیہاڑی تاں میں لوتاں دیاں مزدوریاں ترینا۔ لوتاں دیاں۔ اوئے ادوں مزدوریاں تر تے گھر تینوں تھویندا پیا۔ ہیں؟ ہلا انہاں تالا وگا پیا۔ تالا کیوں ماردا ہے؟ او وگ گئے، انہاں آکھے بل پہلے تارو تاں۔ تے انہاں نوں آپ تسی تار تاڑ چھڈو، تالا مارن دی۔ تار ہی کر چھڈی ہوئی اے۔ ہن انج ہے۔ انج یکدم تاں تسے نہیں نا 8000 تاڑ تے دیونا سانوں۔ ہن میرا دل اے بنیا تھلا۔ اے 8000 انج تسے وی نہیں دیونا۔ میرا دل اے ہے، میں اپنا دردا تاں ڈھا تے دے آونا۔ کیشا؟ دردا، دردا۔ کڈھا آ مڑ۔ ہیں؟ جا۔ تاں ڈھا آواں؟ ہاں۔ او بڑیے، توں تاں مینوں روتنا آ بھئی میں تیرے سر دی بھوری اس ہتھ آ پنڈ۔ تے ہن بل تاں بھرنا ہی ہے۔ نہیں، ایندے ترے نا، دردا نہیں مدن، دو بوتلاں تھون دیاں دینا۔ ہاں، دے۔ ہیں؟ ہاں، دے۔ میں دے آواں۔ تے تیرا میں اچار دھتنا ہے، توں چا ہتھ میں دینی ہے۔ میں کیوں دیواں؟ اچھا، مڑ تھون نہیں منہ دیندا، آہندے تھون دتیاں بندہ مر جاندا۔ ایں طرح نا، اے ہت ہتھ دے منا۔ اکھ نہ دے، بندے کانا سدیسی۔ اے بالا خدا دیا، تلو تانیا، ہتھ تانیا، اے تاں کسے تاں نوں میں آکھیا، تاں میں ہٹ تے اوہدے ہتھی پے جاونا، تے مینوں پیسے دیندا۔ ایتھے آ سٹ۔ ایویں اسی کملے آں جیہڑے ساتھ ڈبیٹ پے لینے آں۔ او جیندے ایڈے ساورے ہوون سردے پھردے، ہیں؟ مجھیں دائیں والے۔ انہاں نوں تاں چاہیدا ہے ہور توں ہی کم نہ کرن۔ چل اٹھی۔ تیاری تاں انہاں کپڑیاں نال۔ انہاں نوں کھاون جاؤں میں۔ انہاں نوں کھاون نہیں جاؤ۔ انہاں کولوں پیسے لے تے۔ نظر آئے ہوئے۔ ہلا، بھراواں والوں نے شوٹ دا لڑدا پے، ہیں؟ ادوں جاؤں آ تسی، جس لے آپ ٹری رہنی، اس لے چندہ لددا۔ توں نا اپنا بل بھر، ادے میں کوئی نہیں، انہاں کول کوئی نہیں میں پیسے لینے۔ او کرماں والی اے۔ او میری حسن دی اس ہتھیا بانو۔ ہن سمجھ آئی اے یا تینوں آئی؟ اوئے اسی اوتھے 15-20 دیہاڑے رہساں۔ بجلی ایتھے سڑسی تائی نا۔ کھاون پیون ادوں رہسی۔ تے ہٹ تے بل تار لیساں۔ کیڑا کنجوس ہے؟ ہیں؟ کیڑا کنجوس ہے؟ او کجھ وی نہیں ہوندا، اٹھی۔ کجھ وی نہیں ہوندا۔ اٹھی با، اٹھی۔ چل۔ ہاں؟ تھوڑا جیہا ہسے نا۔ کوئی نہیں ہسنا۔ اوئے ہس تاں سہی کنجوس ہاں۔ اے بل رکھ پراں۔ اے جیب وچ پا لے، اندر تالا وگے ہوئے۔ گل سن، گل سن۔ او آکھن نا کیویں آئے ہو؟ تے آکھیں بل تراون آیا۔ نہیں، آکھیں میں مسیں لایا آئی آں منتاں تے ترلیاں نال۔ لا آوندا۔ ٹھیک ہے، میرا بھرم رکھیں۔ وڈھ شے لے جاندے تے مڑ دین دا ناں ہی نہیں لیندے۔ وی کتنے دینہہ ہو گئے لے گئی۔ آہدی میں دے گھلیا، میں سارے بھانڈے پھرولے ہن، میں تے نہیں۔ آئے تاں کہیں کتے آئے۔ اے میرے کول ڈھٹھا۔ ہتھوں چھٹ گیا، ڈھہ گیا۔ کی اے کی کمبن لگ پیا؟ روون لگ پیا؟ یا کاہلا پے گیا تیرے ہتھاں چ بھئی میں تھلے لا؟ اوتھے میں جو بھانڈے صاف کیتے ہن، میرے کول دو کپ ہور ہن، اے وی میں نپیا ہویا تے دوویں ہتھاں نال کپ وی نپیا ہویا ہن۔ او میرے ہتھوں ڈھہ گیا۔ جے ٹوٹ گیا تے کی ہو گیا؟ ایڈا کیڑا اے فریج چلائی ہوئی ہے؟ تے کی نہ چلاواں؟ پانی وی ٹھڈا گھٹ وی نہیں پیا ہویا۔ خدا دے ناں تے 20,000 بل آ جاندا ہے اسے فریج دی وجہ توں۔ تے 50 روپے دی برف لوی، شام تک ہلدی نہیں۔ تے مڑ ویچ چھڈ، 50 دی برف لے آندی گھر۔ ایڈا کیڑا رولا میں؟ تو تاڑے ہویا میں بھی ایہدی چٹی کڈھنی ہے نا، ایہو ذہن وچ رکھی ہوئی۔ ہن فریج جو گھر لیا کے رکھی ہوئی تے میں چلاونی کوئی نہیں، میں اوتے تھوڑا بار راتی چلا سٹی تے میں میں آٹا رکھیا ہویا، سالن رکھیا ہویا، وچ میں پانی بھر کے کو ساری آشے کدے گھتاں؟ تے تیرے کول کمکوس ہو گئی ہے، یعنی کہ آٹا وی اتنا گننا ہے بھئی شام نوں گننا نہ پوے، صرف کم نہ کراں۔ دوپہراں دا میں گدھا ہے۔ کیونکہ او گھیو والی روٹیاں لویوے نا، تے سوہنیاں چھنڈی کے لگدیاں، تاں گن کے رکھدی۔ تے اگلیاں سوانیاں جیہڑیاں نوں چھنڈ کے روٹیاں کوئی نہ لیندیاں؟ او گھیو کوئی نہ پیندی۔ او کدے رکھدی؟ او میرے ولوں فریج دی لڑی چا کڈھ۔ سمجھا مینوں، سمجھا۔ میں جا کے فریج دا سوئچ کڈھدی۔ میری ماں دے ہوندے تے فریج کوئی نہ۔ تے وچ میرا کیہڑا قصور؟ میری ماں کیویں گزارا کریندی ہے؟ تیری ماں کیویں گزارا کیتا ہے؟ او گزارے ہوندے آئے ہن، اس ٹائم سہولتاں نہ ہن، ہن سہولتاں آئیاں تے بندہ استعمال کرے۔ خیر ہے جے 15 ایک ہزار بل۔ بندہ اپنے آپ نوں وی تھوڑا جیہا ورت لوے۔ سارا دن ورتدی ہاں، اے نہیں کہ خالی فریج دے سہارے تے ودی ہاں۔ صرف زبان لڑاون توں سوا نا، ہور کوئی بحث کرن آ بگھار دا کم وی فریج کریندی ہے، بھانڈے وی فریج دھوندی ہے، روٹیاں وی فریج پکیندی، میں تے ویہلی بیٹھی ہوئی۔ آٹا اتنا چا گنھیا، جتنا استعمال کر لیا، ہٹ کے مڑ چا گنھیا۔ او تے فریج وچ نہیں نہ رکھیندا۔ میتھوں دمی باہلا گنھی گیا، مینوں پتہ ہی نہیں لگا۔ ضائع تے کوئی نہیں نا۔ اے تاں ہر ویلے پیا ہوندا، ہر ویلے تے توں باہلا گنھی جاندا۔ اے گوانڈھیاں دا وی کدی کدی پیا ہوندا، خالی میرے گھر دا آٹا نہیں وچ پیا ہوندا۔ اے گوانڈھی کن فریج لئی ہوئی؟ وی خیر ہے جے اتنا جیہا آٹا رکھ جاندے ہن تے مڑ کی ہو او وی کم کوس ہن تیرے نال دیاں۔ او یا لو اللہ۔ توبہ میری یا اللہ، ہن توں چاہندا کی ہے؟ فریج میں انج کر، فریج وی ویچ سٹ، گھر دی ساری بجلی پٹا سٹ، میٹر ہی پٹا سٹ، اس گھر وچ بجلی مڑ چلے ہی نہ۔ کبوتر کدے گیا؟ مینوں کی پتہ؟ اتنے پیسیاں دے ہوندیاں سنیاں رونا رپا گھتیا کہ اے بل آ جاسی، یہ ہو جاسی، وہ۔ او اپنے لنچا کے دے سکتے جیہڑے پیسے پے، انہاں دے سکتے۔ 10,000 بل آ جاوے تے کوئی نہیں ایڈا فرق پوندا۔ وی اے سر سوٹا لگ جاندا ہے۔ کی ہوئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ بھلا ٹھیک ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور سناؤ، ٹھیک ہو؟ بڑا ہی دل کڈھیا نے۔ ہیں؟ بڑا ہی دل کڈھیا نے۔ میں آکھیا، اوتھے رہ رہ تے تھتے تھلے آں۔ نالے اوتھے دھپ بہوں آئی آ۔ اوتھے؟ ہاں۔ بھئی تہاڈے گھر تے چون او شرینہہ جیہا لگا ہویا۔ ہیں؟ او جیہڑا درخت لگا ہویا۔ او بسم اللہ۔ ہور؟ کدے گیا ہویا؟ ہیں؟ کدے گیا ہویا؟ میں کدے گیا؟ ہاں۔ ادھروں آیا۔ او پرسوں تو توں آیا ہے۔ ہاں؟ پرسوں تو توں آیا ہے۔ ہاں۔ کل توں گیا۔ ہاں۔ ہٹ کے تے مڑ تھبا گھت کے میرے۔ ہور بھائی، تسی سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک۔ کی بنے؟ راتی خواب آیا، توں بیڑی دے وچ بیٹھا، دریا دے وچ بیڑی ہے، پانی ہلارے کھاندا پیا، ایں نہیں۔ پانی گندا ہے کہ صاف ہے؟ ہیں؟ پانی گندا ہے کہ صاف ہے؟ توں کوئی نوں پانی دی گل پیا کردا ہے۔ یکدم بیڑی دے ہیٹھوں مچھی سر کڈھیا۔ ہلا۔ بیڑی وچوں دو تت ہو گئی۔ توں لڑدی ایں تے توں روندی پئی ایں تے پئی آہندی میں میتر ہو گئی، میں۔ میتر تے ماں مرے تاں بندہ میتر ہوندا، گھر والا مرے تے بندہ میں اونج وی لڑھ گیا ہویا۔ ہاں، رنڈن ہو گئی۔ میں رنڈن ہو گئی، میں رنڈن۔ میں تینوں دسیا۔ بوتل پئی کہ لے آواں؟ بوتل لایا نا، پہلے نا، انج کر، میری گل سن۔ اچھا، تر تاں سیون اپ لے لے۔ سیون اپ لے۔ بوتل دے نال نال پنج ٹاکی گوشت وی لے کے آ۔ پنج ٹاکیاں؟ صدقہ دینا، ایڈا بھیڑا خواب اس نوں آیا، توں رڑھ گیا دریا اور کشتی۔ او اے نا، او صدقہ کوئی نہیں دیون دیونا، اے آکھنا دو آلو چا وچ گھت تے سانوں پکا کے کھوا۔ نہیں، میرا ماں پیو مویا ہویا۔ تے تسی جیہڑیاں پنج چھٹاکیاں نا، انہاں نوں ڈبل کر لو، 10 چھٹاکیاں لاؤ، گھر پکا لینے۔ ساتھ صدقہ نہیں لگدا، میرا گھر والا صحیح۔ اوئے، اس تے تاں لگدا ہے نا، او نہ تے نہ وی لگدا۔ منجیاں دتیاں پئیاں چھاں تھلے، اسی اتھے ہی سوں آں۔ سوں؟ ہاں۔ تے جاؤ کوئی نہیں۔ نہیں، 20 دیہاڑے اتھے ہی آں تہاڈے توں۔ اتھے ہی آں۔ چلو، چنگی گل ہے۔ ہاں۔ بہت اچھا کیتا نے، بہت سکون نال۔ ہاں۔ 20 دیہاڑے کی، مہینہ اتھاں ہی رہو۔ چلو۔ نہ کھان پین the tension, ہاں۔ نہ رہن the tension. او کمرہ تھانوں دے چھوڑ۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور بجا نہیں؟ ٹھیک ہے۔ آ جا چھاں تے۔ ہن واجد نوں پتہ لگسی، میرے نال تے بڑا چیکدا ہے، کتنا بل آ گیا، آ کم توں کوئی کردی پئی، پکھا کیوں باہلا چلائے؟ ہن جے انہاں دا وی خرچہ ٹھکیا اس نا، مڑ سمجھ لگسی۔ پتہ نہیں بھئی ہوئی وی لے لیندے نے۔ تے ہٹ کے ایسے بدنیتے ہو گئے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہر بندہ بدنیتا ہو گیا۔ اینوں کی بنیا؟ تے کہاں تے بڑا بے ایمانی کر لئی ہے۔ لوہارا۔ لوہارا کی کیتا؟ ہوئی وی لے لینی نے۔ ہاں۔ ہٹ کے تے ویکھ لا بھئی ٹک کے 15 دن نہیں، صرف نیت بھیڑی ہے۔ انہاں دی وی نیت بھیڑی ہے، جنہاں اے ٹوکا بنائے، اگے اک واری ٹھپا وی آ نا، 2، 2.5 مہینے کنڈ تے پئے جاندے ہن۔ انہاں وی لوہا ہلکا کر سٹے۔ او بندے دی ہر بندہ ہی ساڈے معاشرے دے وچ نا، اگے کاریگر ہوندے ہن، ہن جگاڑی ہن، جگاڑ لائی جاؤ تے۔ او تاں ٹھیک ہے، میں کہیا بندے دی نیت ول ویکھ لیندے۔ کیویں آیا؟ میں جناب آیا، میں اتھے پلے داری آہی۔ ہاں۔ تے اتھے اک بندے دی لوڑ آہی۔ ہاں۔ کنک دا، مکئی جیہڑی او لوڈ کرنی آ۔ مکئی لوڈ کرنی؟ مکئی لوڈ کرنی آ۔ میرے تے دوئے دن دے بخار۔ آ تلو اوئے! ایہو نا تیری نیت خراب آ۔ نیت اگلیاں دی وی خراب ہو جاندی تیرے ول ویکھ کے۔ میری گل سن۔ 10 10، 15 15 بندیاں دی لیبراں رکھیاں تے دو دو، ترے ترے رکھیاں۔ صحیح۔ سیمنٹ۔ اوئے نا، اے ہتھاں تے تیل لیندا بیٹھا میں۔ کیوں؟ او اٹاں جیہڑیاں سٹ سٹ تے نا، ہاں۔ سارے آ ویکھ لا، ہتھ ہی چھلی دین اٹاں دی وجہ توں۔ نہیں، توں انہاں تے چھل سٹیا؟ ہیں؟ اٹاں تے۔ ہتھ وکھا کھاں۔ آ ویکھ لا۔ ڈھوندا رہیا کہ بانو پری دے لگدے نا، ہتھ چھلی گئے۔ اٹاں ڈھوندا رہیا کہ اٹاں اتے تھوٹھے تے سٹیندا رہیا۔ ہاں، تے کو مریندا تے کوئی نہ رہیا؟ نہیں مریندا۔ تے انہاں نے آکھیا نا، ایہہ بھئی اینوں سوکھا سوکھا کم دسیا، ساڈا جوائی ہے۔ انہاں نوں میں دسیا بھئی سوکھا کم دیا۔ تے انہاں آکھیا، نہیں، اسی بندے نوں چیک کرنا۔ میں کہیا، چلو، اول کے رکھیا بھئی پہلے، ہن جے نوں جاونا تے نہ جا۔ اودے میں تھوڑی نہیں جاونا۔ تیری جیہڑی اوکھ ہے نا۔ ہاں۔ ہن آ ٹھہر تے جا، تیری جیہڑی اوکھ ہے، او مینوں وارے نہیں۔ بس۔ توں انج کر، ایہدے نال لگے رہ تے تلاں تے مچھن دا وی رکھیں اتے روٹی دے تے لسی وی رکھیں۔ لسی کیہدے اتے رکھے؟ ہاں؟ لسی کیہدے؟ منجی تے رکھے، بھرجائی روٹی دیندی پئی۔ صحیح صحیح دسیں تے کوڑ نوں مارنا۔ جدن دا جمیا، ساڈے گھر توں سوا کدوں مکھن کھادا؟ صحیح صحیح دسنا، کوڑ نوں مارنا۔ پتہ ہی تھی، تہاڈے گھروں مکھن اس توں تھاں۔ نہیں، ایتھے پٹھے گھت جانا۔ یار، سوہریاں دے گھر آئے ہوئے آں، مڑ تھی۔ اچھا، میٹھے سوہرے کوئی نہیں؟ ہن تینوں منہ نہ لاویں تاں نہ لاویں، مینوں تے بھرجائی بڑی سب۔ مینوں اپنا منہ بہوں پیارا ہے۔ ہاں۔ اس وجہ توں۔ ہلا سدیا تے ہوئے، چھڈ۔ ایہدے نال جا۔ تے گڈی اک نا ایہہ مکئی دی۔ مکئی دی۔ او مکئی، سکی مکئی، سکی مکئی۔ پلے داری تے لے جاواں، سوکھا کم ہے۔ گل سن۔ موڈھے ہی چھل چھڈن۔ لے خیر۔ تے کانڈ تے چا لئیں۔ گل سن۔ اوکھا کم مینوں نہیں دیونا۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہے، اوکھا کم اس نوں توں نہیں کراونا۔ ٹھیک ہو گیا۔ اینوں سوکھا کم دیونا، اینوں بھرائی تے رکھ لینا۔ ٹھیک ہے، اس توں گٹو نہیں چواونا۔ ٹھیک ہو گیا۔ جے اگر ادوں تھکے تے مڑ اینوں آکھنا بھئی گٹو چوا۔ چلو ٹھیک ہو گیا۔ جاندا پیا۔ اور بعد مڑ چل جا۔ آ تھوڑا جیہا نا ادھی اک روٹی تے تیلا اک مکھن دا تے اچار اے نال وی دیویں۔ آ تندوری چ بنھ چھڈ۔ تندوری بنھ کے بھائی، اے ساڈا کم انج ہوندا پلے داری دا۔ وی اسی کردے پئے آں تے کوئی بندہ لگیا تے ہو سکنا گڈی اک ساڈے والی کھلوتی نے، لوڈ کر لو۔ ہن اک کان آکھی جاندا، ہو سکدا تسی کم پئے کردے، اتھے دوئی واسطے جاونا، مڑ توں اور روٹی کھاوݨ اسے یا پچھݨ اسے، میں تیرا ذہن پیا بنیندا۔ چلو ٹھیک۔ ایتھے تینوں کوئی اوکھ ہووے، اے میرا بھنوئی ہے، تینوں کوئی اوکھ ہووے، توں مینوں دسنا۔ چلو ٹھیک ہے، جاؤ۔ جناب، ایں رکھساں جی، تلی دا چھالا رکھی دو، بھاج۔ پل وچوں نتلی تے کھوہ وچ ڈھہہ گئی۔ او تندیر دا تل تے پرسوں دو دن مستریاں نال جھولے، اٹاں سٹ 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 تے راتی ستیاں وی بانہہ انج ہوندی رہی۔ تے ہن مکئی والے پلے داراں نال پیا ٹلے۔ اے جیہڑا سمجھدا پیا، او سڈیندا پیا۔ چلو، تیرو دے پچھے چپ ہے۔ ویہنا دو چار دیہاڑے ہور وی، اودے وی تاں بل دیونا ہے، جا وی نہیں مسددا۔ بل گئی ہے۔ کو نہیں پئی بلدی، لگی ہوئی تے ہاں۔ اک واری نا پھوک مار، میں دودھ لا۔ نہ، نہ، نہ۔ وچ گھٹا پوندا، ساہ پوندی، میں دودھ لا لین دے۔ کڑ گیا۔ تلو کوئی نہیں آیا ہن تک۔ کم ودھ گیا ہوسی، تاں نہیں آیا ہونا۔ آونا۔ نہ راتی آیا ہے تے نہ ہن آیا ہے، پتہ نہیں ایڈا تاں کوئی کم ودھ گیا۔ گیا ہویا کم تے ہی نہیں۔ آونا گھر ہی نہیں سی۔ اڑی اس تے اتنا اوکھا کدی کیتا ہی کوئی نہیں کم۔ واہ جی واہ، کہ اس اتنا اوکھا کم کدی نہیں کیتا؟ ہاں، کدی وی نہیں سو کیتا۔ گھر توں کما کے لے آونی تے او بہہ کے کھاندا ہے۔ جیڈا اے اوکھا ہے نا مستری نال، اس کو کدی نہیں کیتا۔ انج ہی ہوندا۔ دیہاڑیاں والا۔ میں ویکھ، میرا گھر والا کیڈا اوکھا ہوندا، میں وی اوہدے نال اوکھی ہوندی۔ گھر وچ ہر سہولت نہیں موجود، فریجاں، پکھے، کپڑے دھون والیاں مشیناں، کیہڑی شے دی مینوں کمی؟ اے بندہ اوکھا ہووے تے بندہ سوکھا ہوندا ہے۔ پہلے بندہ آکھے کہ لے، اسی تے ایڈا اوکھا کم کیتا ہی کدی نہیں، ساتھوں نہیں ہوندا۔ نہیں، یا تے بندہ کریندا ہوئے، ویسے اس کدی کیتا نہیں، میں تے تاں پئی آہنی آں۔ تے ہن کرنا پونا، ہن مجبوری ہے سانوں۔ تے اتھے پچھاں کم کوئی نہ، دیہاڑی دھپے تے کوئی نہ جاندا؟ نہیں، کوئی نہیں، کدی کدی جاندا ہے، کدی کوئی نہیں جاندا۔ ہن جیہڑا کدی کدی جاندا ہے تے کدی کوئی نہ جاندا، اے کیہڑا تک اے؟ ہاں، اوہدے دل کرے تے کریندا، نہیں تے کوئی نہ۔ ابھی جیہڑا کما کے لے آندا، دو دینہہ کھا لے، جیلے پیسے مک گئے تے مڑ ٹر۔ ہاں، اے کیہڑی کمائی ہے؟ جیہڑے کماں تے او لگا ودا۔ کی کراں؟ گزارا کر جیویں کردی۔ گزارا ہی کرنا۔ اے گزارا ہی۔ اس ٹائم تے بڑا بھج کے آکھے، تلو رنگا تے بندہ ہی کوئی نہیں، میں تے تلو نال پرنی بنا۔ چلو، کدی نوں وی نہ کیتی، ملیر نوں وی نہ کیتی، پتریر آ جا کے ہاں کیتی۔ تے ہن آہدی گزارا کردی پئی، تے کر گزارا۔ چلو، صحیح ہو جاسی کدی۔ پھوک مار، تیرے تے بہوں پھوک ہے، نہیں تے ساری پھوکاں ہی مکیاں پئیاں۔ تھوڑی منڈ کے مار، زور دی۔ مکئی the rate ودھے یا گھٹے، میری گل سن، ساڈی مزدوری تے نہیں نا گھٹنی۔ اچھا، مکئی the rate ہووے 3200 روپیہ، تاں وی اوہ ساڈی مزدوری ہوندی۔ 2800 ہووے تاں وی اوہ مزدوری، 1600 ہووے تاں۔ کدی ایہہ وی ہویا بھئی 3200 ہووے تے سانوں مزدوری ڈھیر تیز سٹی کرو؟ نہ، نہ، ایہہ سین کوئی نہیں ہوندا۔ ہاں۔ تے اوہ کھوہ کیوں کرائی؟ بہہ گیا بور۔ اوہ کھوہ وی تہاڈا بہوں پرانا، ایتھے تیرا بڈھڑا دسدا، ایتھے ڈل آ۔ اسے ڈل تے تساں کھوہ نواں کٹایا کوئی نہ، اسے ڈل تے تساں موٹر چلائی۔ کتنے بندے؟ ترے چار بندے۔ چلو میں چھوہر دو ویہلے ودے ہوئے نا، انہاں نوں میں نا، اوہ جیہڑے پلے دار ہوندے نا، اوہ کہیں نہیں وگیندے۔ ایہہ چھوہر ہور ہن میرے گواہنڈ، دو جنے اوہ ہن، ترے لازمی ہوون۔ چلو تریا چھوہر بھنوئیا ودا، میں اس نوں آکھ دینا۔ اوہ کوئی نہیں، ایہہ دو ترے دن لگے تے ہو جانا، ایڈا کوئی نہیں رولا۔ چلو ٹھیک ہے، میری گل لازمی کراویں اوہدے نال جا کے، اوہنوں آکھیں اوہنوں پیسیاں دی بڑی لوڑ ہے، اس بل تارنا۔ ایہہ دس، اوہ جیہڑے نال لگے، 2 دن لا کے آئے تہاڈے نال، انہاں پیسے کوئی نہیں میرے کول منگنے؟ تے ایہہ بھائی شریعت نہیں ہوندی بھئی تہانوں منڈی والے لمکائی رکھن 15 دن، اوہ کدوں کھاویں؟ ہاں، مینوں پیسے دیوے آیا۔ چنگا۔ اوئے میں کہ کنڈ ویکھی، تیری ساری چھلی پئی ہے۔ ہیں؟ کنڈ ویکھی، ساری چھلی پئی ہے۔ اوئے، اوہ جیہڑا اوہ خنزیر ایتھے آیا نا، ہاں۔ اوہ لمیاں والاں والا مدھرا، اوہ دویاں نوں ادھی ادھی بوری چوائے، تے میرے نال پتہ نہیں اوہنوں کیہڑا وٹ آ، بھر بھر کے بوریاں میری اس سانڈ تے سٹیاں۔ تیرا دوا ہے۔ ہاں؟ تیرا دوا ہے۔ میرا دوا سی، میں تی بھیڑا تر لیا۔ جیہڑا توں کم نوں کریندا تے بل تے چلے ہویا سی، ایتھے آ گئے آں۔ تے راتی ایہہ دس، انہاں گھر تاں دوشت پکایا ہویا تے سانوں انہاں اچار نال روٹی دتی۔ ہاں؟ تے توں ایہہ بوٹیاں چھتیاں نے بائے تے اندر ہو۔ میں تاں کوئی نہیں کھادی، نہ مینوں پتہ ہے۔ انہاں سوانی مراد دوشت نوں مچھی تے سانوں سوانی مراد نوں اچار دتا۔ تے چنگا نہیں، چنگا ہوندا ہور پیا۔ ایڈو ٹٹور تا۔ ہائے، ہائے۔ ہائے، ہن ہائے ہوندی پئی ہے۔ تے ہور دی طرح۔ ہائے، اوئے۔ ہن نہ کم کریسیں؟ ہاں؟ ہن کریسیں کہ کوئی نہ کم؟ ہن جے نہ کم کراں، تاں مڑ اوہدے گھر دیاں بل وی تاں دیونا ہے۔ او تاں چپ کر۔ ہاں؟ ساری کنڈ چھلی کھلی۔ کیوں؟ ایدے آ۔ بوریاں جیہڑیاں دے وچ چائیاں۔ توں جا۔ ہور ریت درم تری۔ تے کیوں ماریا کسے؟ لڑے؟ میں تاں کسے نہیں دسیا۔ لڑے ہو؟ ماریا کسے ہی نہیں۔ ہاں۔ جیہڑا او خنزیر لمیاں والاں والا لایا نہیں دیا۔ ہاں۔ آ ایتھے تھلا تیڑے پاؤ سو۔ ہاں۔ آسو۔ آسو۔ ہاں۔ کی ناں؟ آسو۔ ہاں۔ اس آسو جائے نا، دویاں نوں ادھیاں ادھیاں بوریاں چوائیاں۔ تے مینوں بوڑ بوڑ تے بوریاں تڈیاں سی۔ تے جس ویلے میں آکھاں نا میریاں لتاں کمبدیاں پئیاں، اس ویلے آکھے بوری تھیں سٹ تے انہاں نوں باہر۔ تے اس نوں میں آکھیا نا بھئی جیہڑے کم توں اک جاویں دوئے تے لا سٹیں۔ میں اونوں سفارش کیتی ہوئی آ تیری۔ ہن روٹی کھا لئی؟ ہاں؟ روٹی کھا لئی؟ نہیں، اوہ راتی اچار نال کھادی آ۔ اوہ روٹی کھا لا۔ مڑ اچار سامنے۔ سمرو، آ رات دا شورا نہیں پیا گوشت دا؟ او تے خراب ہو گیا، ویٹ سٹیا۔ نہ، یا ویٹنا کھا لوے آ۔ کھا لوے سی، میں تُتاں جیہڑا شورا میں اس خراب بھی پی جا۔ ایڈا سشیری والا بوٹیاں اسی کھا گیا۔ نہیں، تے دس بھئی، او جویں آہندے نے بوٹیاں حلال تے شورا حرام، اے بوٹیاں میں ایتھے حرام آن تے شورا حلال آ۔ بوٹیاں اسی کھا گیا سے، شرط شرط سمرو تے میں بیٹھیا سے۔ ہاں۔ بوٹیاں کھا گیا تے پچھے اس آکھیا بھئی ہن انہاں روٹی دیونی آ۔ جو تے ویکھیا تے بوٹی اک وی نہ، میں آکھیا اچار نال چا دے۔ اچار وی ساڈا مر گیا رنگا۔ ویکھیا، بہن لو چا ویکھیا۔ او تیری میں اس بہن دا سائیں آں۔ اوئے، او بہن نوں گوشت نہیں چنگا، او موٹی ہوئی جاندی۔ اوئے، اونوں نہیں چنگا، اوہدے حصے دا میں تاں نہ، نہ، نہ۔ بیوی جیہڑی شے کھاوے نا، میاں او کھانی، جیہڑی شے میاں کھاونی، تاں پیار ودھدا ہے۔ ہن میں زہر کھاواں، بیوی توں ہی کھاونی۔ توں کوئی نہیں۔ او اٹھ دیہاڑے نہ کھاوے، میں بھکھا مر جاں۔ اچھا، گل سن، او مامدے والا نہیں۔ ہاں۔ اوتن تک جاونی، ہاں۔ چھوہر باہر کھلوتا ہویا۔ ہاں۔ ہن میں آکھیا لے جا۔ اتھوں کہی چار۔ ہن سدھے لے جا۔ دو، گل تاں سن لے، دو کہیاں ہی نیں۔ اک کہی ای چھوٹی، اک کہی وڈی، وڈی کہی لے کے جاونی۔ کھوہ جیہڑا ہے نا، انہاں دا بہہ گیا، نواں کھوہ کرنا ہی نہیں۔ میں بہایا انہاں دا کھوہ، میں بہایا؟ توں ہی نہیں بہایا، ہن ویکھو نا تقدیری، او پانی پمدا رہیا، پمدا رہیا، نال دا انہاں نوں آہندا رہیا بھئی آ آلو تہاڈا لے کے کھوہ بہہ جاونا۔ او کناں سناں چ مار گئے۔ ہن انجے دو چھوہر ہور ہی نیں۔ دھمی وت جاواں، دھمی۔ کدے؟ اودے تھو آ۔ بس او، مشینری ساری اج آئی کھلوتی۔ اٹھی۔ ایہو کپڑے پا کے جاونے نیں؟ ہاں؟ ایہو کپڑے پا کے جاونے نیں؟ ہاں، ایہو پا جا۔ ایہہ گل او، میرے جیہڑے نا پلے داری والے کپڑے، او پئے نیں، او پا کے جا۔ نہیں، نہیں۔ ہاں، مانگا گل سن۔ ایتھے ایہہ مینوں پت نکلدی۔ گل تاں سن، تینوں تاں پت نکلدی، ایہہ لے کے جاسیں۔ ہاں۔ ہن ایہدا نقصان ویکھیں۔ آہ لے کے جاسیں، ایہہ ملوٹے ہو کے آوسن۔ ہاں۔ جس ویلے ملوٹے ہو کے آوسن، توں تاں چلو اودے ہی نہا کے آ جاسیں، گھر نہ آویں۔ بجلی دا بل ڈھیر آمدا۔ انہاں نوں مڑ دھوساں، سرف علیحدہ، بجلی دا بل علیحدہ دھوون نال۔ میں مڈھوں جاندا ہی نہیں نا، میں سمنا اتھائیں۔ نہ دھوونے پسنے۔ تے توں میرے والے پائی جا نا۔ تے میں تیرے والے کیوں پاواں؟ ملوٹے نو۔ نہیں، میں تو نہیں، میں ایہے پاونے جے میں جاونا ہے۔ چلو ایہہ پا لا، میں کنجوس، اللہ معافی دیسے، تے اکو اک بھنوئیاں، تینوں اساں انج رکھنا جیویں تلی تے چھالے ودے۔ اچھا ٹھیک، تے جا، جاندا پیا۔ پتہ نہیں کیہڑے گناہ دی سزا دیندا پیا۔ خنزیر اچار سوا تے وی جسے چ تھوں ستیندا پیا۔ جانا۔ طاہرو، او طاہرو، او تیرا بیڑا بڈے، او تیرا تس نہ رہے، او توں مینوں ایتھے لیا تے پھسا چھڈیا۔ پر ایہدا وی قصور کوئی نہیں شودی دا۔ میں لے آندا، اپنے ہتھیں میں تھوں سٹیا اے وچ۔ ہن میں تیاں چا تے جاندا پیا طاہرو۔ اوئے شکر ہے، ہر شے چھنڈی پھکی گئی ہے۔ پتہ نہیں تلو کس ٹائم آندا۔ تلو نوں ہن توں کی آکھنا ہے؟ نا، گل سن نا۔ ہاں۔ اسی جو تلو جو دیہاڑیاں کریندا ہے، ہاں۔ تو پیسے کدھر جاندے او؟ واجد پیسے رکھ لیندا۔ ہلو، تلو دیہاڑیاں کریندا تے او پیسیاں دی تے ٹینشن بن گئی ہے۔ تے ہاں، جدوں اوکھا ہو کے کمیندا پیا تے مینوں تو اسے پیسے توں میری بھین اے، دس، کتنی واری اس بوہے تے آئی ایں، 10 10 دیہاڑے بہہ کے کھادا ای۔ کدی تہانوں اسی کوئی گل کیتی ہووے؟ ایں تہاڈی دید کریندے، جیویں بندہ اسی پیراں دی اسی عزت کریندے، ایں تہاڈی اسی خدمت کیتی پئی۔ کریندے ہو، سمیا۔ جے 10 دیو نہ منگار تیرے گھر والے کڈھ چھڈی تے کی ہو جاونا ہے؟ ساڈا میری بھین بل نہ تردا پیا۔ واجد نوں تہاڈے آن توں 4 دن پہلے بخار آس۔ تے اس وجہ توں اساں آکھیا چلو 10 دے لویندا تے ساڈا بل تر جاسی، بل بہوں، 20,000 روپیہ بل آیا پیا۔ اے اسی تہاڈے بل تارن آیا؟ تے بندہ ہی بندے دے کم آندا ہے، لگدا ہی لگدے دے کم آندا ہے۔ تیرا بھرا اے موئیا، جے تیرے بھرا دے کم تیرا گھر والا آ گیا، توں شکر نوں کریندی وی شکر۔ اسی بل دے پچھے ایتھے تہاڈے کول آئے آں تے تسی ساڈے کول بل تراؤ۔ الا تسی بل دے پچھے آئے ہو؟ تے ہور کی؟ تے او تے تساں آپ ہی تارنا، اساں تے کوئی نہ تارنا۔ تے او تہاڈا کم ہے، تسی بل آپے پے کرو، اسی تے اپنا بل پورا کرنا ہے۔ تے مڑ تساں ہی آپ تارنا نا، ساڈے کول کموا کے، اوندے کول دیہاڑیاں کروا کے، بس کر۔ بل تار لو۔ اگے ہن تائیں تساں سانوں کما کما کے دتا ہے، تے اسی ساری ہر شے بنائی ہے، تے 10 دے اس ونگار کی گتی تینوں پیڑ اٹھی کھلوتی ہے۔ بھرا جیہڑا ہے نا تیرا۔ اساں اپنا بل تارنا، سانوں پیسے چاہیدے۔ ہلو، تہانوں پیسے چاہیدے؟ جیہڑے واجد آندا ہے نا، او پیسے سانوں دیو۔ گن کے۔ جتنیاں دیہاڑیاں ہن، اتنے پیسے دیو۔ جیہڑی دیہاڑیاں اس لائیاں ہن، اوہدا 1 روپیہ وی تہانوں کونی دینا۔ سدھی جیہڑی گل ہے۔ کس توں؟ جس توں آہدی پئی آں، میں تے اپنے گھر والے نوں آکھیا، اس آکھیا کجھ شے نہیں دیونی، بل تارنے۔ میں کہیا ٹھیک ہے۔ چنگا میرا بھرا ہے مڑ۔ بھلا تینوں بھرا دا احساس کونی؟ بھیناں تے بھراواں پچھے ڈھیر ڈھیر قربانیاں دے چھڈدیاں۔ جے تیرے گھر والے 10 دے لوا سٹیا، توں تے بھی گھر والے دی ہوگی، بھرا دا تینوں احساس ہی کوئی نہیں۔ تے جدوں اسی بھین دا احساس کرے نا، انہاں تالا مار چھڈیا، اس بعد تاراں انہاں چھک چھڈیاں۔ اساں بل دیونا ہے، بل اسی کوئی نہیں تاریا۔ اسی ایتھے آئے آں۔ تیرا فرض اسی ادا کر چھڈیا۔ ہن تیرا گھر والا تینوں رکھی کھواوے، سکی کھواوے، جیویں مرضی کما کے لاوے، او ساڈی ذمہ داری نہیں۔ توں ہن آپ سمجھا۔ تے تہاڈی ذمہ داری نہیں نا، تے مڑ تسی ساڈے پیسے دیو۔ کوئی شے کوئی نہیں۔ کس توں؟ اساں تاں لینے، تلو آ جاندا، میں اوندے نال گل کرنی ہے۔ تر جاسی، تر جاسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیسے جیہڑے نا، او نائن مینوں اج شامی جا آ کے دے جاونے، تے توں تار لویں۔ او بھرا اے تاں من جاویں، میرا اپنا ڈول ہے۔ ڈاکٹر آکھیا بھئی توں ہن کم دھندے توں تھوڑا جیہا ہتھ چا، ترکل دی پیڑ نہ پئی جاندی تے اس توں بخار ہو جاندا۔ میں کوئی نہیں کم تے جاندا۔ لازمی دے جا۔ اوکے۔ چاچا، ہور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ ابو پیا آہندا مجھ چک کے لے آونیاں ہن، سیلاب آ گیا اپنا اولی پھاٹک۔ اے پانی چڑھیا ہے؟ ہور۔ اگے ہی ساون دے اخیر تے، تے بدرو دی پہلیاں پانی کڈھیندا۔ سارا مال چک کے انہاں لے آونا؟ ہاں، سارا جا۔ تے تسی اوتھے ہور بندہ کوئی نہیں؟ نہیں، ہور کوئی نہیں۔ او سارے نکل آئے ہونے۔ اینوں میں آہندا ہی رہنا ٹائم نال نکل، او میرے کول تے ہے، اگے سندا پیا، تینوں ویکھ کے تے کوئی نہیں نا گل کیتی۔ نہیں۔ میری تے طریقے نوں پیڑ۔ میرا بھنوئیا آیا ہویا، اس نوں میں گل سکساں۔ چلو، میں گلیا صحیح ہے۔ میں آنا تیرے آسرے تے بیٹھے ہیں۔ میں آنا دیگر اوتھے ہوساں۔ چلو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ویکھاں کون ہے۔ کی ہے، لین ہی ڈنگی کیتی ودا۔ لین ہی ڈنگی کیتی ودا۔ لین لوتاں ڈنڈی ٹار چھڈی۔ موشن تے نوں لگے ہوئے؟ تے رات رات۔ موشن تے نوں لگے ہوئے؟ ہاں، موشن تے نہیں لگے۔ مکئی چوں نکلیا منا۔ ہاں۔ اودے۔ کی ہے؟ کمزوری ہو۔ کیہڑی شے دی کمزوری؟ آ کم تور تور۔ ویڑا مرد کم کریندے، سوانیاں نہیں کریندیاں تے توں ہٹ کے تے۔ گل سن، نکا جیہا کم ہے، نکا جیہا کم ہے، ایڈا کم کوئی نہیں۔ اے تاں ہر واری آنا، ایڈا کم کوئی نہیں۔ ادا پتہ لگدا بہوں وڈا کم۔ ساری زندگی میں کیتے نا، تے کردیاں رہنا ہے۔ اچھا، ایندے چاچے متال دا پتہ ہی؟ متال ترملی دا؟ متال، ہن ہک گل ہے۔ او بھائی، تیرے سوہرے دا بل لوڑ بڑا آئی آ۔ روپیہ اس نا 2500 دے سٹنا۔ میرا اتنا ہی گھٹدا پیا بل وچوں۔ 12,000 روپیہ بل آ۔ تے توں انج کرنا ہے بھئی، اوتھے لگیا جاونا ہے۔ او دا مال اللہ بہوں دتا ہویا اس بھائی چاچے نوں۔ او مال جیہڑا نا، او سارا چک کے، او سامنے جیہڑی اتلی ڈھاری ہے، اوتھے۔ مال تے توں چٹنا؟ دریا توں۔ دریا توں۔ دریا توں؟ ہاں۔ میرے تے پیر سوہنی پڑی جاسن۔ میں ہر بندے نوں نہ کر سکدا تلو۔ ہاں۔ او میرا چاچا وی ہے، بابا وی پیو، میرے پیو دا۔ تے مڑ آپ ودھ جا۔ میں پتہ ہی میں کیویں وداں۔ مڑ تے میں کیویں وداں، تینوں پتہ؟ او بڑا توں کجھ وی نہیں ہوندا، مرد کم کریندے رہندے۔ تے توں تیریاں ونگاں پائیاں ہویاں، توں تاں مرو دی نوں۔ مینوں ڈاکٹر روکیا۔ اس آکھیا، ہن اوکھا کم کرسیں، بھار چاسیں نا، تیرے موہرے تھڑک جاسن۔ میں اس توں نا اجے ریسٹ اچ ہاں۔ اوئے، میں تاں ادلا تیری بہن والا بھار چائی وداں، اتوں توں آ لوتاں والا بھار وی میں تے او میرا بھار وی اجے چاونا ہی۔ ہاں، بہن والا چائی وداں۔ گل سن، توں جاونا اتھے لازمی۔ اج نہ گیو نا منگا، پانی پے گیا نا، اوہدے ڈھور رڑھ جاسن تو کھرانیاں۔ تے جے میرے پانی لتاں نوں پے گیا تاں؟ آ نہیں، اے پوندا گبھرو بندہ۔ میں جانا، میں اتھوں جیہڑے مکئی والے پیسے نے، او آئی ڈیونے نے کسے کول ہور منگ کے، تھوڑا میں اپنا بل تاں تاراں۔ اوئے اجیڑ تے پجیڑ دیو۔ کتنا پیندا؟ 1250۔ ہک، دو، ترائے تے چار، چار دیہاڑیاں مستری والیاں، ترائے تھو والیاں، ہٹ تے مکئی والے دو دیہاڑے، تے اجے 2500 ہے پاؤ ہے۔ اس دا مطلب ہے، اے سارا حساب کتاب کیتیاں 10,000 تے کجھ روپیے میں کمائی کھلا۔ ہیں؟ جیہڑے اے خنزیر لے تے اپنا بل تارو ہے۔ او تلو، او کم عقل تلو آ۔ او جیہڑا اینوں کما تے دیندا رہیا، لکھ دی لعنت ای، ایہدے نال اپنا بل نہ تار لواں مجھا تے۔